کعبے نو آن سجایا میرے محمد نے صلی اللہ علیہ وآلہ وسلم، کعبے نو آن سجایا میرے محمد نے، دکھیاں نو گل نال لایا، دکھیاں نو سینے نال لایا میرے محمد نے، شجراں نے بھی آپ نو سلام کیتے نے، جانوراں چل کے کلام کیتے نے، جانوراں چل کے کلام کیتے نے، واہ کیا رتبہ پایا میرے محمد نے، دکھیاں نو گل نال لایا، دکھیاں نو سینے نال لایا میرے محمد نے، اور عاشق حضور دے اعلان والیو، امتی حضور دے اعلان والیو، داڑیاں کٹان تے منان والیو، داڑیاں کٹان تے منان والیو، انج نہیں پسند فرمایا میرے محمد نے، دکھیاں نو گل نال لایا، دکھیاں نو سینے نال لایا میرے محمد نے، اور بیٹیاں نو مانیاں نو مار دیندے ہن، زندہ بیچاریاں نو دفنا دیندے ہن، دیاں دا شان بتایا، دیاں دا شان بتایا میرے محمد نے، دکھیاں نو گل نال لایا، دکھیاں نو سینے نال لایا میرے محمد نے، کعبے نو آن سجایا میرے محمد نے، دکھیاں نو گل نال لایا، دکھیاں نو سینے نال لایا میرے محمد نے۔